حضرت عبداللہ بن ام مکتوم اکھاں تو نبی نے پوچھیا صحابہ نے عبداللہ تو اکھاں تو نبی نے آمینہ دے لال نو کیویں لب لینا ہے؟ عبداللہ بن ام مکتوم کہندے نے نبی دے پسینے دی خوشبو ہی نہیں ہے مینوں گلیاں دس دیندیاں نے ایتھوں دی آمینہ دے لال ننگے نے۔ اللہ اللہ اللہ، یہ ذرا غور کیجئے، میرے پیغمبر دے صحابی حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ نبی دی خدمت کرنے والے، انہاں دے گھر مہمان آئے، انہاں ایک کپڑے چ لپیٹ کے روٹیاں حضرت انس نے رکھیاں، وہ کپڑا تے پونا گندا سی، مہمان کہن لگے یہ پونا اتار کے یار دھو ہی لینا سی انس، ایک گندے پونے دے اندر حضرت انس نے پونا کھچیا ہے، جا کے اگ دے اندر سٹ دیتا ہے، مہمان آندے نے انس تو غصہ کر گیا ہے، اسی تے تینوں کیا سی دھو لینا تو اج سڑ چھڑیا ہے۔ تھوڑی دیر گزر دی ہے، حضرت انس نے وہ پونا کپڑا کڈیا ہے، لے آ کے چار کے روٹیاں تے وچھا دیتا ہے، مہمان ویندے ہی رہ گئے، کہن لگے انس ساڈی اکھ نے ایویں دا منظر نہیں ویکھیا کہ کوئی کپڑا اگ دے وچوں بچیا ہوئے، گل کی ہے سانوں گل وی دسنا، حکمت کی ہے؟ حضرت انس فرماندے نے ایک دن جگاں دے پیر میرے گھر تشریف لے آئے سن، گرمی دے ایام نے نبی نو پسینہ بڑا ہوندا سی، آپ نے کپڑا منگیا سی پسینہ پونجن واسطے، تے میں آپ نو اے رومال پیش کیتا، جنی دیر رہے پسینہ صاف کر دے رہے، تے جدوں دے آپ پسینہ صاف کیتا ہے، جدوں ایک گندہ ہوندا ہے اینو میں پانی چ نہیں توندا، اینو میں آگ چ سڑ دینا، نبی دے پسینے دی برکتی اندی ہے، میل سڑ جاندی ہے، کپڑا بچ جاندا ہے۔ جس کپڑے نو نبی دا پسینہ لگے وہ کپڑا آگ چ نہیں سڑدا، تے جس صحابی نو نبی دا پسینہ لگے سینہ لگے او کیویں آگ چ سڑے گا؟ بولو علم نشرح لکو سینہ میرے پیر دا، ود کش دوریوں پسینہ میرے پیر دا، جیڑی گلی گیا او گلی مہکا گیا، جگاں دا اے پیر سارے جگ نو جگا گیا، سید کونین دا تے جگ اتے چھا گیا، مدنی دے لبا تے کلام رب دا، بن کے رسول آیا کل جگ دا، پھلی ہوئی قوم نو او سدھے رائے پا گیا، جگاں دا اے پیر سارے جگ نو جگا۔ گل بڑی پیاری سن والی، جیڑے جیڑے آقا دے او یار بن گئے، وہ جنتاں دے لوگوں حقدار بن گئے، جیڑے جیڑے آقا دے او یار بن گئے، وہ جنتاں دے لوگوں حقدار بن گئے، جنوں جنوں آقا سونا سینے نال لا گیا۔ تو آنے بدل کے قرآن کی کہندہ ہے اولائک علی ھدی من ربہم واولائک ھم المفلحون، یہ سارے ہدایت دینے سارے ہی فلاح پان والے، قرآن کی اندہ ہے اولائک من الصالحین، اولائک علیہم صلوات من ربہم ورحمہ واولائک ھم المہتدون، یہ سارے ہدایت یا اولائک علیہم صلوات دا معنی کی ہے؟ اللہ آسمان تے اپنے فرشتے اچ بیٹھ کے اپنے نبی دے یاراں دے تذکرے کردا ہے۔ تو آنا بدل گئے کیتے اللہ فرماندے نے اولائک سیرحمہم اللہ، اللہ دے نے میں انہاں نو اپنی رحمت دی چادر چ لپیٹ لیا، سبحان، کنہاں نو؟ بولو کنہاں نو؟ نبی دے صحابہ نو لپیٹ لیا ہے، کیتے اللہ فرماندے نے اولائک کتب فی قلوبہم الایمان، میں انہاں دے دلاں دے اوتے ایمان نو منقش کر دیتا ہے، کیتے اللہ فرماندے نے اولائک ھم المتقون، کیتے اللہ فرماندے نے اولائک ھم الخیر البریہ، کیتے اللہ فرماندے نے اولائک حزب اللہ۔ میرے پیغمبر دے صحابہ نہ کریا کر، نہ تبرہ کریا کر نبی دے یاراں دے، نبی علیہ السلام نے فرمایا ہے لا یبغضہم الا مؤمن ولا یبغضہم الا منافق، جیڑا مومن ہے او دے دل چ نبی دے صحابہ دی محبت ہے،
جیڑا منافق ہے او دا دل نبی دے صحابہ دی محبت تو خالی ہے من احبہم فاحب اللہ فاحبہ اللہ جنہیں صحابہ نہ محبت کی تھی انہیں او دینا اللہ محبت کرے گا من ابغضہم وَمَنْ أَبْغَضَهُمْ فَأَبْغَضَهُ اللَّهُ جنہیں صحابہ نہ بغض رکھیا اللہ اس بندے نہ بغض رکھے گا اللہ دے پیارے پیغمبر فرماندے نے آئیے ذرا غور کیجئے نا کہتے اللہ پاک فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ فرمایا وَلَوْ كُنْتَ فَزًّا غَلِيظَ الْقَلْبِ لَانْفَضُّوا مِنْ حَوْلِكَ فَاعْفُ عَنْهُمْ وَاسْتَغْفِرْ لَهُمْ وَشَاوِرْهُمْ فِي الْأَمْرِ فَإِذَا عَزَمْتَ فَتَوَكَّلْ عَلَى اللَّهِ إِنَّ اللَّهَ يُحِبُّ الْمُتَوَكِّلِينَ میرا ہی دل کردہ تھانو قرآن اینا سناواں بول دے نہیں صحابہ دے دشمنہ چو جڑا صحابہ دے جڑے دشمن نے انہاں دے دلان چو جڑا بغض دا گاندے نا انجی روڑ جائے بول دے نہیں بولو دے صحیح کی ہویا جے اللہ اکبر میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نو اللہ پاک کہہ رہے نے سونیا محبوبہ اے جڑے تیرے چفیرے بیٹھے نے کوئی یمن چو آیا ہے کوئی حبشے چو آیا ہے کوئی روم چو آیا ہے کوئی شام چو آیا ہے جڑے آ بیٹھے نیو لا بیٹھے فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ وَلَوْ كُنْتَ فَزًّا غَلِيظَ الْقَلْبِ لَانْفَضُّوا مِنْ حَوْلِكَ اے جڑے چفیرے بیٹھے سونیا کو کتوں آیا ہے کو کسے ملک دے وچوں آیا کوئی یمن چو روم چو شام چو آیا حبشے چو آیا جڑے آ بیٹھے نیو لا بیٹھے سارے جگنو پل پلا بیٹھے روم چین فارس حبش چھڑ کے کلی سونے دے بوئے تے پا بیٹھے پسروری انہاں ہور کی لینا خدا کولو جڑے لب حبیب خدا بیٹھے میرے محبوب جی میں رب کہہ رہا فَاعْفُ عَنْهُمْ وَاسْتَغْفِرْ لَهُمْ سونیا جڑے تیرے چفیرے بیٹھے نے اگر تو نرم دل نہ ہوندا اگر تیری رحمت نہ ہوندی انہاں دے وچوں ایک بھی نظر نہیں سی آنا تے سونے ان میرا آڈر ہے انہاں کو کمی کتائی ہو جائے فَاعْفُ عَنْهُمْ رات دیاں طریقیاں چے نوازتے معافیاں منگیا کر انہاں نو معاف کر دیا کر وَاسْتَغْفِرْ لَهُمْ تے انہاں واسطے میرے کولو رو رو کے بخشش بھی منگیا کر اللہ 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 فرمایا فَاعْفُ عَنْهُمْ وَاسْتَغْفِرْ لَهُمْ تے انہاں دے واسطے بخشش بھی منگیا کر تے جدوں بھی کوئی کام کرنا ہوئے وَشَاوِرْ فِي الْأَمْرِ وَشَاوِرْهُمْ فِي الْأَمْرِ انہاں دے نال مشورہ بھی کریا کر فَإِذَا عَزَمْتَ فَتَوَكَّلْ عَلَى اللَّهِ بھروسہ انہاں تے نہیں کرنا بھروسہ تو میرے تے کرنا ہے